بسم اللہ الرحمن الرحیم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات لَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ كَمَا اسْتَخْلَفَ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ وَلَيُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ وَلَيُبَدِّلَنَّهُمْ من بعد خوفهم أمنا يعبدونني لا يشركون بي شيئا ومن كفر بعد ذلك فأولئك هم الفاسقون اصحاب دلیل ہن حق سچ دی رب دی تحقیق تے شک نہ کر اصحاب دلیل ہن حق سچ دی رب دی تحقیق تے شک نہ کر اے انقلابی لشکر اس نہ ڈر تحریک تے شک نہ کر میرے کاوش لکھے جملے دے کسے لفظ باریک تے شک نہ کر باقی جو کچھ کر بس اتنا کر ابو بکر صدیق تے شک نہ کر مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد اہل و سنہ والجماعت یہ عقیدہ ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تو بعد اللہ دی اس زمین تے انسانہ دے اندر سب تو بہترین اعلیٰ اور افضل انسان جناب سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اور اسی طرح اہل و سنت دا یہ بھی عقیدہ ہے کہ نبی علیہ السلام دی ذات بابرکت تو بعد خلیفہ بلا فصل بھی جناب سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اور آپ کی خلافت غاصبانہ نہیں جیسا کہ اہل تشیع حضرات دا اعتراض ہے وہ کہتے ہیں کہ معاذ اللہ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جناب عمر رضی اللہ تعالی عنہ جناب عثمان رضی اللہ تعالی عنہ نے
حضرت علی دی خلافت تے قبضہ کیتا، انہوں غصب کر کے آپ خلیفہ بنے نے، ایک گل بالکل غلط ہے۔ حضرت صدیق اکبر خلیفہ بلا فصل نے آپ دی خلافت برحق کے ایدے تے صرف اہل سنت دا اجماع نہیں بلکہ صحابہ کرام اور محدثین مفسرین دا بھی ایدے تے اجماع ہے کہ نبی پاک تو بعد خلیفہ اول کون نے؟ بولو، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ اپنے کولوں نہیں عقیدہ بنایا۔ دوسری بات یاد رکھو کہ جڑی خلافت ہے یہ منصوص من اللہ کوئی چیز نہیں کہ اللہ پاک نے قرآن اندر، نبی علیہ السلام نے حدیث مبارکہ دے اندر گل بیان کیتی ہوئے اور انہوں مد نظر رکھ دیا ہویا نبی پاک علیہ السلام اس بات دا اعلان کرن کہ فلاں بندہ میرے تو بعد خلیفہ ہوئے گا، نہیں، کیونکہ خلافت منصوص چیز نہیں اللہ دی طرفوں۔ یہ خلافت مسلمانہ دے معتبر لوگ یا جڑی شورا منتخب کیتی جائے او دا کام ہے، او جس بندے تے اتفاق کر لین، جس بندے تے متحد ہو جان، او دی خلافت قائم ہو جاندی ہے، انہوں خلیفہ بنا دیتا جاتا ہے۔ یہ منصوص من اللہ چیز نہیں، جیسا کہ اہل تشیع دا عقیدہ ہے کہ امامت خلافت جڑی ہے یہ دین دا حصہ ہے۔ اور تیسری بات کہ قرآن و سنت اندر ایسی کوئی دلیل نہیں ملتی جدے ایک گل ہوئے کہ اللہ نے یا اللہ دے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس بات نو واضح لفظہ دے اندر بیان کیتا ہوئے یا نبی پاک نے آکھیا ہوئے کہ میرے تو بعد فلاں بندہ میرا خلیفہ بنے گا، شریعت مطہرہ دے اندر ایسی کوئی ایک بھی دلیل نہیں۔ جیسا کہ اہل تشیع حضرات دا عقیدہ ہے کہ نبی علیہ السلام نے جناب حیدر کرار شیر خدا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو وصی بنایا، انہاں دے بارے وصیت کی تھی۔ دین اسلام اندر نبی پاک علیہ السلام دی اس حوالے نال کوئی وصیت، کوئی بات دلیل نال واضح لفظہ نال کسے صحابی دے نام نال منسوب نہیں ملتی۔ انہاں کو دلیلہ یہی نے کہ نبی پاک علیہ السلام نے آکھیا من کنت مولا فعلی مولا، بالکل حدیث صحیح ہے، بیان کرنے یا مننے ہاں، لیکن ایدہ خلافت نال کوئی تعلق نہیں۔ یا یہ کہن گے کہ نبی علیہ السلام نے آکھیا کہ جویں میری موسیٰ اور ہارون دی نسبت ہے ایویں میری تے علی دی نسبت ہے، بالکل ماننے یا نبی پاک نے آکھیا، لیکن ایدہ بھی خلافت تعلق نہیں، کیونکہ جناب موسیٰ علیہ السلام نال جڑی گل دی تشبیہ نبی پاک دے رہے نے وہ ایک خاص وقت لئیے کہ جدوں نبی پاک علیہ السلام تو پہلا جناب موسیٰ علیہ السلام کوہ طور تے گئے سن، وہ کچھ وقت لئی جناب ہارون علیہ السلام نو قوم بچ چھاڑ کے گئے سن، خلیفہ بنا کے گئے سن۔ بالکل اسی طرح نبی علیہ السلام نے بھی غزوہ تبوک دے موقع تے حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ نو مدینے اندر اپنا قائم مقام امیر بنایا بھی اسی جنگ تے چلے ہاں، ساڑھے آن تک مدینے دے حالات دا خیال علی تیرے ذمہ میں سارا تیان تو رکھنا ہے۔ اس گل دا بھی خاص خلافت دے نال کوئی تعلق نہیں۔ اور یہ بات تسی یاد رکھنی ہے کہ نبی پاک نے کسے صحابی دا نام لے کے وصیت فرمائی؟ سارے بولو، گل عقیدے دی یہ یاد کر کے جانی ہے، نبی پاک نے کسے صحابی دا نام لے کے خلافت لکھوائی یا وصیت کی تھی؟ نہیں کی تھی۔ ہاں نبی علیہ السلام دی سیرت تو اشارے ضرور ملتے ہیں، اور صحابہ کرام دا بھی اس گل تے اجماع ہے، محدثین دا بھی اس گل تے اجماع ہے کہ وہ اشارے جناب سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی خلافت تے محمول ہوندے ہیں، انہاں دی خلافت دا اظہار کردے نے۔ نبی پاک نے نامینیٹ کسے نو بھی نہیں کیتا، اور یہی ساڈا عقیدہ ہے۔ اور یہ عقیدہ اسی آپ اپنے کوڑوں اپنی مرضی نال نہیں بنایا، یہ عقیدہ صحابہ نے بیان کیتا ہے، اور اسی یہ دیتے انشاءاللہ پیرا دیتا بھی ہے،
اور جدوں تک جند وچ جان رہے گی انشاءاللہ اسی دے پیرا دیندے بھی رہا. کیونکہ خلافت اگر ویکھیا جائے تے حضرت صدیق اکبر دا حق بن گیا. حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان کر دینے کہ نبی علیہ السلام تو بعد صحیح البخاری نبی علیہ السلام تو بعد اللہ دی زمین تے سب تو بہترین بندہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. اسی طرح جناب عمر نے فرمایا، جناب عبداللہ بن عمر فرما دینے کہ نبی پاک دے زمانے اندر اسی جدوں صحابہ کرام دا نام لیندے ساں انہاں دے مقام اور مرتبے نو بیان کر دے ساں تے سب تو پہلے صدیق اکبر دا نام لیندے ساں، پھر عمر دا، پھر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہم دا لیندے ساں. ایک اشارے نبی پاک علیہ السلام دی سیرت تو ملدے نے، نبی پاک دی زندگی تو ملدے نے. اس حوالے نال جماعت ثانی ہے تے میں سوچیا سمجھیا ذہن اندر خیال آیا بھی یہ چیز ساتھیاں دے گوش گزار کرنی چاہیے. اللہ کو دعا کرو اللہ پاک شرح صدر نال حق سچ بیان کر کے سنو سارے انو او دیتے عمل دی توفیق نصیب فرمائے. خالق کائنات نے قرآن پاک دے اندر اعلان کر دیا فرمایا وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات ليستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم وَلَيُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ وَلَيُبَدِّلَنَّهُم مِّن بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا يَعْبُدُونَنِي لَا يُشْرِكُونَ بِي شَيْئًا وَمَن كَفَرَ بَعْدَ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْفَاسِقُونَ. خالق کائنات نے قرآن پاک اندر سورہ نور اندر اعلان فرمایا. اللہ فرما دینے کائنات دے لوگوں اللہ پاک نے وعدہ کیتا ایمان والیاں دے نال نیک عمل کرن والیاں دے نال اسی تانو زمین اندر خلیفہ بناوا گے، اسی تانو خلافت دے آگے جویں تواڈے تو پہلے لوگانو دیتی گئی ہے. محدثین بیان کر دل اس سیت مبارکہ دے اندر جناب ابو بکر صدیق دی خلافت دا ذکر، جناب عمر دی خلافت دا ذکر، جناب عثمان دی خلافت دا ذکر، جناب علی المرتضی شیر خدا دی خلافت دا ذکر. اللہ پاک دا قرآن دوسرا مقام ہے. اللہ فرما دینے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. او بندہ جڑا سچ لے کے آیا ہے اور او بندہ سچ دی جنہیں تصدیق فرمائی ہے. محدثین نے بیان کیتا ہے سچ لے کے آن والے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ایدی تصدیق کرنے والے جناب سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. نبی پاک علیہ السلام بھی فرما دینے کائنات دے لوگوں سارا مکہ جدو میں محمد دیا تکذیبہ کردہ سی صدیق اکبر ہو دو بھی میری تصدیق کریا کر دے سن. سونیا تسی سچ آکھیا سونیا تسی صحیح آکھیا بجا آکھیا. تیسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرما دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا.
اللہ پاک نے قرآن پاک نے اس مقام تے بھی پہلے نبوت دا ذکر پھر صداقت دا ذکر فرمایا ہے۔ اللہ پاک نے قرآن پاک اندر بیان کر دیتا ہے نبوت پہلے صداقت بعد اندر۔ اللہ پاک دے قرآن دا چوتھا مقام ہے، اللہ فرماتے نے اِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ إِذْ هُمَا فِي الْغَارِ إِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا۔ ہجرت دی رات دا بھی کر، ہجرت دے سفر دا بھی کر۔ اللہ پاک قرآن پاک اندر کہیں دے جدوں نکلیں گے اللہ دے رستے دے اندر اخرجہ الذین کفروا ثانی اثنین، دو بندے نکلیں گے انہاں دوواں وچوں دوسرا بندہ تسی جان دے ہو ہجرت دے موقع تے غار ثور اندر جناب سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے نال لیں گے۔ ایتھے بھی اللہ پاک نے اس نعمت دا ذکر کیتا ہے، پہلے نبی نے پھر جناب صدیق اکبر، پہلے نبوت دیں گے پھر صداقت دیں گے، پہلے نبی پاک علیہ السلام نے اور پھر نبی پاک تو باپ جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے۔ توجہ کرنا حضرات دی وقار، آؤ میں نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ دے اندر چند اشارے تواڈے سامنے ذکر کردہ جاواں گے۔ ایسی اللہ پاک دا قرآن پاک اندر بھی اللہ نے صداقت نبوت دا اگے پیچھے ذکر کیتا، نبی دا ذکر پہلے صداقت بعد اندر، پہلے نبوت بعد اندر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ۔ آؤ ہن حدیث مبارکہ سناواں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مسند احمد اندر روایت آندی ہے جناب سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی آپ بیان کر دینے نبی پاک علیہ السلام دے معمولات دے اندر بعد شامل ہیں۔ اللہ دے نبی ہر رات مسلمانہ دے معاملات دے بارے مشاورت کرنے واسطے جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کول جایا کر دیں گے۔ اگر آپ دے محترمے دے اندر بھی ایک کمیق جیا لطیف جیا اشارہ آئیں گے، نبی پاک علیہ السلام مشاورت کر دینے، امیر ہمیشہ اپنے وزیران دے نال مشاورت کر دینے، اللہ واللہ نبی پاک علیہ السلام ہر رات جناب صدیق اکبر دے نال مسلمانہ دے معاملات ڈسکس کریا کر دیں گے۔ آئیے ذرا ایک اور حدیث مبارکہ سناتا جاواں گے، نبی پاک علیہ السلام بیان کر دیں ایک رات میں خواب ویکھیا، خواب اندر کی ویکھنا وانگے میں کو کنویں دے اوپر کھڑا او دے اندر ڈول پیا لٹکدا ہے۔ اللہ دے نبی فرماندے نے میں اس ڈول نو کڈنا وانگے کنویں دے اندروں ڈول پانی دے نال بھر بھر کے کڈی جانا جنہ اللہ پاک نے چاہیا میں پانی نکالیا پھر او ڈول جناب سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے پکڑ لیا، انہاں نے ایک یا دو ڈول نکالیں گے، اللہ اللہ انہاں تو بعد جناب عمر نے پکڑ لیا گے۔ اس حدیث کی شرح دے اندر محدثین نے بیان کیتا ہے کہ اس حدیث مبارکہ دے اندر نالے نبی پاک علیہ السلام نے اشارہ دس دیتا ہے خلافت دا نالے دو ڈول نکالن دا مطلب ہے کہ حضرت صدیق اکبر دی خلافت سب تو تھوڑی ہے، خلیفہ راشدین دے اندر اللہ واللہ۔ دوسری حدیث مبارکہ اللہ دے نبی علیہ السلام فرماتے نے میں نو خواب آیا
نبی پاک علیہ الصلوۃ والسلام بلکہ اللہ دے نبی نے پوچھیا تو ہاڈے اندر ہے کوئی بندہ جنہیں کوئی خواب ویکھیا ہوئے نا تے ایک صحابی بول دے نے عرضاں کر دے نے یا رسول اللہ میں خواب ویکھیا آسمان تے ایک ترادو آیا ایک تکڑی ہے او دے اندر ایک پلڑے اندر تانوں بٹھایا گیا دوسرے پلڑے اندر جناب صدیق اکبر نو بٹھایا گیا تے تہاڈے والا پلڑا بھاری ہو کے جھک گیا صدیق اکبر والا پلڑا اوپر ہو گیا پھر تہانوں نکال دیتا گیا اور جناب ابو بکر دا وزن جناب حضرت عمر دے نال کیتا گیا تے جناب ابو بکر والا پلڑا بھاری ہو گیا جناب عمر والا پلڑا ہلکا ہو کے اٹھ گیا پھر فرماندے نے حضرت ابو بکر نو کڑ دیتا جناب عثمان نو لے آندا انہاں دا وزن جناب عمر دے نال کیتا گیا تے جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا پلڑا بھاری ہو کے زمین دے نال لگ گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرما دے نے مسند احمد اللہ دے نبی فرما دے نے اے دے اندر اشارہ خلافت دا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام تو بعد اگر کوئی خلیفہ بنے گا تے میرے نبی دا پیارا صحابی ابو بکر صدیق بنے گا رضی اللہ تعالیٰ عنہ اللہ اللہ ذرا توجہ کرنا غور کر دے جانا حضرات دی وقار اے اشارے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ دے اندر مل دے توجہ کرنا ذرا غور کر دے جانا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے خواب اندر بھی یہ اشارہ ہویا بلکہ آؤ میں کو اور حدیث مبارکہ سناتا جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام بیٹھے نے صحابہ دے اندر اے اللہ دے نبی فرماندے نے ہے میرے صحابہ مینوں نہیں پتا میں کنی دیر تہاڈے اندر زندہ رہاں گا مینوں نہیں پتا میں کنی دیر تہاڈے وچ رہاں گا میں تانوں وصیت کر کے جاندا پیا جی اللہ دے محبوب جی کی گل ہے اللہ دے نبی فرماندے نے اقتدوا بالذین من بعدی اے میرے صحابہ میرے تو بعد تسی اینا دی اتباع کرنی ہے اقتداء کرنی ہے یا رسول اللہ کی نا دی کرنی ہے تے نبی پاک علیہ السلام فرماتے نے ابو بکر و عمر اے میرے صحابہ جدو میں چڑھا جاواں تے میرے تو بعد ابو بکر و عمر دی اقتداء کرنی ہے ایتھے بھی پہلے نام جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا لے آ گیا اللہ اللہ آئیے ذرا توجہ کرنا غور کر دے جانا ایک اور بڑی حدیث مبارکہ پیاری میں تھوڑے گوش گدار کردہ جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول ایک خاتون آندی ہے ایک بی بی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آئیے کوئی گل پوچھن لئی مسئلہ پوچھن لئی اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے بی بی بعد اندر آویں پھر آویں تے پھر آپاں گل کراں گے اے بی بی جان لگی نہ تے جاندیاں جاندیاں رک جاندی ہے تے کہندی ہے یا رسول اللہ ایک میرا سوال ہے ایک جواب دے آ جائیں گے ہاں پوچھ بی بی کی گل لیں گے اے کہندی اللہ دے نبی جی اگر میں بعد اندر اگر میں ہون نہیں تے بعد اندر آواں تے پھر میں آ کے تہانوں نہ پاواں تسی نہ ہوواں یعنی دنیا تو چلے جاؤ نا یا رسول اللہ پھر اے دسی جاؤ نا جے تسی موجود نہ ہوو تے پھر میں کنوں ملنا ہے پھر میں کدے کول آنا ہے پھر میں کدے نال گل کرنی ہے پھر میں مسئلہ کدے کولوں پوچھنا ہے تے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماتے نے بی بی علم تجدینی حدیث مبارکہ بخاری اندر نبی پاک فرماتے نے علم تجدینی فاتی ابا بکر نی بی بی جے تو آوے تے میں نہ ہوا تے پھر جیڑا بھی مسئلہ ہووے تو آ کے ابو بکر صدیق کو لو پوچھنا ہے
رضی اللہ تعالیٰ عنہ اللہ اللہ اے ہن میں قرآن پاک دی آیات اور حدیث تواڈے سامنے رکھیاں نے انہاں حدیثاں دے اندر اشارہ ملدا ہے نبی پاک علیہ السلام خواب ویکھن تے اللہ دے نبی خواب وچ اپنے تو بعد صدیق اکبر دا تذکرہ ویکھدے نے نبی پاک علیہ السلام اپنے تو بعد اقتدا دا حکم دین تے پہلے ابو بکر صدیق رضی اللہ دا حکم دے دے نے نبی علیہ السلام بی بی نو اپنے تو بعد کسے کولوں گل بات پوچھن دا مسئلہ پوچھن دا حکم دین تے جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا نام لیندے نے اے نبی پاک علیہ السلام دے اشارے نے اور انہاں اشاریاں دی وجہ تو صحابہ کرام نے اجماع کیتا ہے اور مستدرک حاکم اندر روایت موجود ہے کہ تمام صحابہ کرام دا اس بات تے اجماع ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو بعد اگر کوئی خلافت دا حقدار ہے تے جناب سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے کیونکہ اللہ نے صدیق نو اعلیٰ بنایا افضل بنایا بہترین بنایا ہے تے خلافت تے نبی پاک تو بعد اوہی آ سکدا ہے جڑا نبی پاک تو سب تو اعلیٰ ہوئے تے جناب علی فرماندے نے آمینہ دے لال تو بعد سب تو اعلیٰ کون ہے سارے بولو کون ہے ابو بکر صدیق رضی اللہ ڈر دے کیوں جے یار بخاری دی روایت ہے کون ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی اے میں تسی آکھو بھی کر بہ کے عقیدہ بڑھا لیا نہیں میں انج کما تے بے جا نہیں ہوئے گا اسی حیدر کرار شیر خدا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے عقائد اور نظریات کو سامنے رکھ کے عقیدہ بنایا کہ خلیفہ بلا فصل دا خلافت بلا فصل دا حقدار کون ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی اللہ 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 حضرات دی وقار غور کر دے جانا توجہ کر دے جانا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو بعد خلیفہ نبی پاک علیہ السلام تو بعد خلافت دے حقدار جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اللہ اللہ پاک دے قرآن نے اور نبی پاک علیہ السلام دے فرامین نے اے اشارہ دے دیتا ہے اللہ اللہ ذرا توجہ کرنا غور کر دے جانا نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ دیں گے نبی پاک علیہ السلام نے اور کی اشارہ دیتا ذرا توجہ کر دے جانا جناب سیدنا حضرت عبداللہ بن زمع رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی آپ بیان کر دینے جدو نبی پاک علیہ السلام بیمار ہو گئے جس بیماری اندر اللہ دے نبی علیہ السلام نے وفات پائی گے جس بیماری اندر نبی پاک علیہ السلام اس دنیا تو چلے گئے اس بیماری دے اندر اللہ دے نبی علیہ السلام نے تے نبی پاک علیہ السلام نے آگے آگے جدو نماز دا وقت ہو جائیں گے بلال نو آکھو اذان دے دیں گے جدو بلال اذان دے دے وینگے تے پھر تسی کسے نو کہنا نماز بڑھا دے گے اللہ اللہ نبی پاک علیہ السلام نے اس حدیث مبارکہ دے اندر ہوندہ کسے دا نام نہیں لیا جناب عبداللہ فرما دینے گے نبی پاک علیہ السلام نے آکھیا کسے نو آکھو نماز پڑھا دین حضرت عبداللہ فرما دینے میں نبی پاک دے کولوں اٹھیا تے باہر آیا باہر آ کے کی ویکھنا مینوں جناب ابو بکر صدیق نظر نہیں آئیں گے لیکن جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ موجود نے میں جناب عمر نو آکھیا اے عمر رضی اللہ تعالی عنہ تسی مصلی امامت تے کھڑے ہو جاؤ نماز کرا دیو نہ جناب عبداللہ دی گل سن کے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ مصلی امامت پہ آئے دیں گے تے جناب عمر دی آواز بڑی بلند دیں گے جناب عمر دی آواز بڑی بلند تے بڑی تیز آواز دیں گے جدوں جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ مصلی تے آ کے تکبیر کہیں دیں گے اللہ اکبر اے آواز جناب عمر دے منہ چوں نکلی ہے تے نبی پاک علیہ السلام نے اپنے حجرے اندر جدوں
صدیق اکبر دی سماعت نو سنیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام بولے تے کی کہندے نے یا باللہ ذالک والمسلمون یا باللہ ذالک والمسلمون اللہ بھی دا انکار کردا ہے تے مسلمان بھی دا انکار کر دینے گے اللہ اللہ جلدی دے نال جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بلایا گیا ہے جناب عمر دے آندے جناب ابو بکر دے آندے جناب عمر دے نماز پڑھا لی تے نماز تو فارغ ہو گئے ننگے تے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے دوبارہ نماز پڑھائیے گے تے حضرت عمر جناب عبداللہ بن زمانو کہیں دینے عبداللہ تو کی کیتا میرے نالنگے جے اللہ تے نبی نے حکم نہیں سی دیتا پھر تو میں نو کیوں آکھیا تے جناب عبداللہ فرما دینے گے اے عمر جی میں آیا بار تے میں آکے ویکھے میں نو بندیاں بیچ ابو بکر نظر نہیں آئے تے میرے دل نے فیصلہ کیتا ہے کہ ابو بکر تو بعد اگر کوئی امامت دا حق دارے تے تسی ہوں گے میں تانو اگے کر دیتا ہے اللہ اللہ اس حدیث مبارکہ دے اندر بھی اشارہ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت دیں گے بلکہ ایک اور حدیث مبارکہ دے اندر ہوں دیں گے نبی پاک علیہ السلام نے حکمن جناب ابو بکر دا نام لے کے مصلی تے کھڑا کروایا ہے نبی پاک علیہ السلام بیمار نے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نبی پاک علیہ السلام نے دسیا گیا یا رسول اللہ نماز دا وقت ہو گیا ہے اللہ دے نبی فرما دینے مرو ابا بکرین فلیسلی بالناس عائشہ اپنے ابا جان نو حکم دے دیو نا او مسلح امامت تے کھڑے ہو جانتے نماز کروا دین اما جی عائشہ فرما دیا نے میں آکھیا یا رسول اللہ میرا باپ ابو بکر بڑا ہی رقیق القلب ہے او تو آڈے مسلح تے کھڑا ہوئے گا اللہ تے نبی جی اپنے جذبات تے قابو نہیں رکھ سکے گا میرا بابا رون لگ جائے گا ہو سکتا ہے او دیکھو نماز ہی نہ پڑھائی جاوے گے اللہ تے نبی جی تسی کسے اور نو کہہ دے ہوں نبی پاک علیہ السلام دوجی برا فرما دینے عائشہ اپنے ابے نو کہنا نماز پڑھا دینے اما جی عائشہ کہیں دیا نے اللہ دے نبی میرا باپ بڑا نرم دل لے کسے اور نو کہہ دے ہوں نبی پاک علیہ السلام پھر کہیں دینے گے عائشہ اپنے باپ ابو بکر نو کہنا او مسلح تے کھڑا ہو جائے نا تے نہ میرے صحابیاں نو نماز پڑھا دے وے نہ دا امام بن جائے نا اللہ اللہ ایتھے نبی پاک علیہ السلام نے حکمن فرمایا نبی علیہ السلام دس دے پہنے کائنات دے لوگ نبوت اگر مسلح تے نہ ہوئے تے خلافت صدیق دے کمدیاں تے آئے گی تے جڑا خلیفہ وقت ہندائے او امام وقت بھی ہندائے اللہ اللہ نبی علیہ السلام حکمن اپنی زندگی اندر فرما گئے مرو ابا بکرن فلیسلی بالناس اے دے اندر بھی بہت بڑا اشارہ ہے کہ نبی پاک علیہ السلام تو بعد مسلح امامت دا حقیقی حقدار گج کے بولو کون ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی حضرات محترم اسی اگر یہ بیان کریے دا مطلب نہیں کہ جناب علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ المعاد اللہ کوئی بغض دے کوئی اناد دے کوئی عداوت دے من دے نہیں الحمدللہ ساڑھا ایمان جناب علی دی عظمت دا اقرار کرنے ہاں بلکہ میرا تے ایمان جڑا مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نہیں مندہ او اللہ دے قرآن نبی علیہ السلام دے فرامین دا انکار کردہ ہے لیکن رکھنا او تھے جتھے اللہ تے اللہ دے رسول نے رکھیا اللہ ذرا توجہ کرنا غور کر دے جانا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم توجہ کرنا ہے نبی پاک جو تو بیمار ہو گئے نا تے نبی پاک علیہ السلام دے اس بیماری دے ایام اندر جناب صدیق اکبر نے 17 نمازاں نبی پاک دے مصلی تے کھلو کے پڑھائیاں نے کنیاں نمازاں سارے بولو کنیاں 17 نمازاں ایک دن
غالباً زور دا وقت ہے تے نبی پاک علیہ السلام نے اپنی طبیعت اندر کچھ بہتری محسوس کی تھی تے نبی پاک علیہ السلام دو بندیاں دا سہارا لے کے انہاں دے کندیاں تے ہاتھ رکھ کے اپنے اجرے وچوں نکلے نے اما جی عائشہ فرما دیا نبی پاک علیہ السلام دے پاؤں مبارک زمین تے رگڑ دے جا رہے نے گسڑ دے جا رہے ہیں لکیراں پیندیاں جا رہی ہیں میں نبی پاک علیہ السلام دے پیرا مبارکاں تے قدم میں نے مصطفیٰ دیں گے بیماری تے تکلیف دے اثار پہ ویخنی ہیں نبی پاک علیہ السلام جدوں آئے نہ جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ انہوں پتہ لگے آپ پیچھے ہٹن لگے نا میں امامت چھڑ دینا پیچھے ہٹ جانا تے حدیث مبارکہ دے اندر ہوں دیں گے نبی پاک علیہ السلام نے حضرت دیں گے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حکمن فرمایا مکانہ کا ابو بکر اپنی جگہ تے کھڑا رہیں گے اپنی جگہ تے بالکل برقرار رہنا مسند احمد اندر حدیث پاک دا دوسرا حصہ آؤندائیں گے نبی پاک علیہ السلام جناب سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بائی جانب لے آنکے بٹھا دیتا جان دیں گے دو راوی نے ایک آمش نے ایک وکی نے دوما کڑوں پوچھے آگے بخاری اندر ہوندہ ہے آمش دے کڑوں پوچھے آگے اللہ دے نبی نے نماز پڑھائیے گے ہاں جی اللہ دے نبی نے نماز پڑھائیے گے آمش درہ اے دسو نا ایک میں نماز ہوئیے گے تو فرما دینے گے نبی پاک علیہ السلام جناب ابو بکر دے امام سن تے جناب ابو بکر صحابیاں دے امام سن اور جناب وکی نے بھی یہی فرمایا کہ جناب ابو بکر نبی علیہ السلام دی اقتدا کر دے سن تے پیچھے کھڑے ہوئے صحابہ جناب ابو بکر دی اقتدا کر دے سن اللہ نبی علیہ السلام نے اپنی زندگی دے اندر اپنے مسلح تے جناب ابو بکر نو کھڑا کر دیتا ہے اور حدیث مبارکہ دے اندر آن دیں گے اللہ دے نبی فرما دے کائنات دے لوگ ایسی قوم جی دے اندر جناب ابو بکر صدیق موجود ہوننا اوتے صدیق اکبر تو علاوہ کوئی بندہ مسلح امامت کھڑا ہون دا حق رکھ دا اے نبی پاک دس گئے اللہ نبی علیہ السلام اس گل دی وضاحت کر گئے نے اللہ دے نبی اس گل نو بیان کر گئے نے نبی علیہ السلام اشارے کر گئے نے تے اسی عقیدہ بنا لیا صحابہ دے اجماع نو ویکھ گئے کہ نبی علیہ السلام تو بعد خلیفہ بلا فصل سارے بولو کون ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر نو رب میرے چاہیا ہے ابو بکر نو رب میرے چاہیا ہے انو تام امام بنایا ہے مسلح میں پھڑا چلے سارے ویخ لو مسلح میں پھڑا چلے آج دینی گل بڑے دیر دیئے گلے آج دینی گل بڑے دیر دیئے گلے مسئلہ خلافت دا کیتا نبی حالے میرے مگروں کوئی رولا نہیں جے پاوڑا میرے مگروں کوئی رولا نہیں جے پاوڑا ابو بکر نو امیر بناونا میں ایو سمجھا چلے سارے ویخ لو مسلح میں پھڑا چلے اللہ اللہ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کئی بندے روڑا بڑا پاؤندے نے حدیث کرتاس سامنے رکھ کے بھی نبی پاک علیہ السلام بیمار سن تے آپ نے فرمایا بھی کاغذ پینسل لے آؤ میں تانوں لکھ کے دے دیاں تے یار لوگ کہیں دینے بھی انہوں نے حضرت علی دی خلافت لکھنی سی کی لکھنا سی اب بولو یار حضرت علی دے بارے کچھ لکھنا سی لکھیا کوئی نہیں انہوں نے 1400 سال بعد پتہ ہے کسے صحابی نو پتہ نہیں لگیا پر انہوں نے 1400 سال بعد پتہ ہے
بھی حضرت علی المرتضیٰ دے بارے نبی پاک نے خلافت دی گل لکھنی سی، اے تے سی لکھنی سی۔ آؤ میں ایک حدیث مبارکہ سناواں، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جناب سیدہ عائشہ صدیقہ اماں جان حدیث پاک دی راویہ نے آپ فرما دیا نے ایک دن نبی پاک علیہ السلام نے میں نے آکھے عائشہ جی یا رسول اللہ اللہ دے نبی فرما دے نے عائشہ اپنے ابا جان جناب ابو بکر نو بولا اپنے ویر نو بولا یا رسول اللہ کی کرنا ہے تے کہاں دے لئی بولانے گے۔ حدیث مبارکہ نوٹ کر دے جانا، بخاری اندر مسلم اندر مسند احمد اندر دیگر کتاباں دے اندر ہوں دیئے گے، حوالے دا میں ذمہ دارہ وکھنا چاہتے انشاءاللہ حاضرہ وخواوی دے آنگے گے۔ اماں جی عائشہ کی دیا نے اللہ دے نبی جی کی کہنا ہے میرے ابا جان نو تے میرے ویر نو میرے پرانو کی کہنا ہے۔ اللہ دے نبی فرمان دے نے عائشہ نانگ میں انہاں نو کہنا کی یہ سن لانگ۔ اللہ دے نبی فرمان دے نے عائشہ میں تیرے باپ دے نام تے ایک تحریر لکھ جاوانگ، میں ابو بکر صدیق دے نام تے ایک تحریر لکھ جاوانگے، ایک گل لکھ جاوانگے، ایسا نہ ہوئے میرے تو بعد کوئی تمنا کرنے والا تمنا کریں گے، کوئی خواہش کرنے والا خواہش کر لیں گے۔ قادی خواہشیں گے خلافت دی خواہشیں گے، قادی تمنائیں خلافت دی تمنائیں گے۔ حضرات دی وقار خلافت دی تمنا نبی پاک علیہ السلام تو بعد صرف انصار صحابہ کرام نے کی دیئے گے تے وہ بھی دستبردار ہو گئے گے۔ جناب سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ او خلیفہ بننا چاہتے سن انصاریاں دے اندر، لیکن جدو جناب ابو بکر دی بیعت ہو گئی ہے تے سارے انصار تے مہاجرین نے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی بیعت کر لئی ہے۔ اللہ دے نبی فرماندے نے میں لکھ دیا میرے تو بعد کوئی تمنا کرنے والا خواہش کرنے والا خواہش نہ کر لویں گے تے نالی اللہ دے نبی فرماندے نے عائشہ اللہ تے مومن بندے ابو بکر تو علاوہ کسے ہور نو قبول کر سکدے نہیں کر سکتے گے۔ اللہ اللہ اے نبی پاک دس گئے نے اللہ بھی یہی چاہتا ہے ابو بکر مسلمان بھی چاہتے نے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات دی وقار غور کرنا ہے، یار لوگ کہندے نے معاذ اللہ جناب صدیق نے خلافت غصب کر لئیے گے، ڈاکہ مار لیا معاذ اللہ۔ میں کہنا نہ سونیا ڈاکہ نہیں مارے گے۔ ایک حدیث مبارک بخاری اندر ہوندی ہے نبی پاک علیہ السلام دی زندگی دا آخری دن نے سوار دا دن نے فجر دا وقت دیں گے، جناب صدیق اکبر مسلح تے کھڑے نماز پہ پڑھا دینے، صحابہ کرام پیچھے کھڑے ہوئے نے نماز پہ پڑھ دینے گے۔ راوی بیان کر دینے نبی پاک علیہ السلام نے اپنے اجرے دا پردہ اٹھایا گے تے جدوں پردہ اٹھیا آواز آئیے گے تے ساڈا دھیان فوراً ادھر ہو گیا بھی پردہ اٹھ گیا گے۔ صحابہ نبی پاک تے جان نچھاور کرنے والے گے، صحابہ نبی پاک دی ایک چلک تے مرن والے گے، فوراً انہوں نے دھیان ادھر کیتا گے۔ اللہ اللہ راوی بیان کر دینے گے اسی نبی پاک دے چہرے وال ویکھیا گے تے نبی پاک ساڈے وال ویکھدے پے تے مسکراندے پے گے۔ اللہ اللہ آپ فرماندے نے قریب سی اسی آزمائش اندر پہ جاندے تے نماز ہی چھڈ دیندے گے، سانو نبی پاک دا چہرہ ایڈا سونا لگے آگے، آپ دے دیدار اندر اسی ایڈے کھبے آگے، انج لگیا ہونے اسی نماز توڑ دے آگے گے۔ نبی پاک علیہ السلام ہس کے مسکرا گے سارا منظر ویکھیا نہ ویکھ کے تے پردہ تھلے کر دیتا تے اندر ہو جاندے لیں گے۔ اگر آپ تے محترم ایک سوال لیں گے تعصب دی اینک اتار دیو نہ مسلک دی اینک اتار دیو نہ تفرقہ بادی نو ذرا سیڈ تے رکھ کے کہ ثواب دا جواب دیو جے تسی کہندے ہو جناب علی المرتضیٰ شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت دی وصیت نبی پاک علیہ السلام نے کی دیئے
جناب صدیق رضی اللہ تعالیٰ عنہ مسلے تے کھڑے نے نبی پاک ویکھ کے مسکرائے کیوں نے کیونکہ جڑا خلیفہ ہوندا ہے او امام وقت ہوندا ہے جے وصیت جناب علی دی سی تے نبی پاک کو ہی کہہ چھڑ دے صدیق تو چھڑ دے مسلے تے علی نو کھڑا کر دیں گے نبی پاک نے ویکھیا مسکرا پہنے ہنس پہنے پردہ سٹ لے آئے اندر چلے گئے نے آپ دا مسکرا جانا اس بات دی دلیل ہے ابو بکر جتھے کھڑائے حق نال کھڑائیں گے ابو بکر جتھے کھڑائے بالکل میرٹ دے کھڑائیں گے رضی اللہ تعالیٰ عنہ اللہ اللہ حضرات دی وقار جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے صحابی نے اللہ اللہ ایک کہندے خلافت غصب کر کے لئیے نہیں حضرات دی وقار صدیق اکبر نے خلافت منگی کوئی نہیں انہوں نے خلیفہ بنایا گیا خلیفہ چنیا گیا نبی پاک دی وفات ہو گئی ادھر جڑے انصار سن او سقیفہ بنی ساعدہ تے جمع ہو گئے انہوں نے کہا جی امیر ہن ساڈا ہوئے گا خلیفہ ساڈا ہوئے گا ایک گل چل دیاں جناب ابو بکر تک پہنچی ہے جناب عمر تک پہنچی ہے حضرت عمر کہندے نے بخاری مسند دیگر کتاباں دی روایت سقیفہ بنی ساعدہ دے حوالے دے نال حضرت عمر فرماندے نے میں جناب ابو بکر نو آکھیا اے ابو بکر آؤ آپ اپنے انصار پائیاں دے کول چلیے نہ اسی ٹر پہ میں ٹریا جناب ابو بکر ٹرے نے اور جناب ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ چل پیندے نے حضرت عمر فرماندے نے اسی ٹر دے جانے رستے اندر سانو دو انصاری صحابی مل دے نے پوچھ دے نے کتے چلے ہوں اسی آکھیا سی سقیفہ بنی ساعدہ تے چلے ہوں انہاں انصار صحابیاں کول چلے ہوں انہاں دسیا کہ انصاری تے پروگرام بنا لے آنگے کہ جناب سعد بن عبادہ نو امیر بنایا جائے گا لہذا تسی اوتھے نہ جاؤ آپ جو کرنے کر لو گے جناب عمر فرماندے نے میں آکھیا نہیں اسی اوتھے ضرور جانا ہے انہاں نو اپنی گل اندر شامل کرنا ہے اسی اوتھے پہنچنے آنگے جناب عمر فرماندے نے تھوڑی دیر تو بعد انصار دا ایک بندہ کھڑا ہویا نبی پاک دا صحابی کھڑا ہویا انہیں اپنی فضیلتاں بیان کی دیاں نبی پاک علیہ السلام نے انصار دا جو مقام اور مرتبہ بیان کی انہوں بیان کر کے کہیں دینے گے اے مہاجرین دی جماعت تسی تے اپنا علاقہ چھڑ کے تھوڑے جے بندے ساڑے کو لائے سوں گے انہوں تسی چاندے ہو سی خلافت تے نہ بھئییں گے اللہ ایسا نہیں ہو سکتا حضرت عمر فرماندے نے میں جلدی نال بولن لگے آنگے تے جناب صدیق اکبر نے میرا ہاتھ پھڑ لیا چپ کر جا عمر تو نہیں بولنا آپ فرماندے نے میں اپنے ذہن اندر سوچ لیا تقریر کرنی ہے بیان کرنا ہے انہوں گل سمجھانی ہے لیکن جناب ابو بکر نے میں نے روک دیتا ہے جناب ابو بکر آپ کھڑے ہوئے نہیں تے کھڑے ہو کے کی کہیں دے نہیں اے انصاریو جڑی تسی اپنی فضیلتاں بیان کر دیتیاں نے بالکل ٹھیک نہیں کسے فضیلت دا انکار نہیں کسے عظمت دا انکار نہیں سارا کچھ نبی پاک نے آنکھیں آئیں گے لیکن انصاریو بھی گل یاد رکھو نبی علیہ السلام نے فرمایا سی الائمت من قریشن امیر جیڑا بھی ہوئے گا او قریشیاں وچوں ہوئے گا امیر جیڑا بھی ہوئے گا ساڑے وچوں ہوئے گا لہذا اسی امیر بنا گے تسی ساڑے وزیر بن جاؤ گے اللہ تے جناب حباب بن منظر ایک صحابی نے بولے تے کہیں دینے گے ابو بکر چلو ایک ہور حال کڑ لینے آنگے انج کرنے آنگے ایک امیر انصار دا بنا لو ایک امیر مہاجرین دا بنا لو تے جناب حضرت ابو بکر صدیق فرمان دے نہیں امیر صرف قریشیاں دا ہوئے گا وزیر تسی انصار بنو گے جویں نبی پاک علیہ السلام دے تسی وزیر بنے مدد کیتی ہے جناب عمر فرما دے ہیں کسے نے کوئی گل کی تھی تے میں نو ڈر پہ گیا ایتھے جناب شور و غوغا کھڑا ہو جائے گا ایتھے جناب گل بحث مباحثے اندر چلی جائے گی تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہیں دے گے امیر ساڈا ہوئے گا تسی وزیر ہوو گے تے میں دو بندے تہاڈے سامنے پیش کرنا وانگے ایک عمر نے ایک جناب ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ نے ان دونوں وچوں جدی چاہو
بیعت کر لو نا انہاں دوواں وچوں جنوں چاہو امیر بنا لو امیر ساڈا ہوئے گا تہاڈا نہیں ہونا کیونکہ نبی پاک نے آکھیا اللہ اللہ حضرت عمر فرماندے نے جناب ابو بکر دی ساری تقریر وچوں ایک گل مینوں بالکل پسند نہیں آئی آپ فرماندے نے میں بالکل پسند نہیں کردا جس جگہ تے ابو بکر جیسا عظیم انسان موجود ہوئے اس جگہ پہ امیر عمر بن جائے کدے نہیں ہو سکدا جناب عمر انصاریاں نو مخاطب کر کے آکھیا سی انصاریوں ذرا دسو نا تہاڈے اندر کیڑا بندہ ہے جڑا اگے ود کے آکھے کہ میں ابو بکر تو اعلیٰ میں ابو بکر تو افضل ہوں انصاریاں نے آکھیا جی اسی نہیں کہیں دیں گے حضرت عمر فرماندے نے میں ویکھیا ایویں گل بحث مباحثے ول پے جائے گی ایویں جھگڑا ہی نہ ہو جائے کوئی ہور ہی گل نہ ود جائیں گے آپ فرماندے نے میں جلدی نال کھڑا ہو کے جناب ابو بکر نو آکھیا اے ابو بکر صدیق اپنا ہاتھ اگے کرو نا انہاں نے ہاتھ اگے کیتا ہے تے میں صدیق دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کر لئیے گے تے میں آکھیا انصاریوں تے مہاجروں جیڑا مقام اللہ نے صدیق نو دیتا ہے او نبی دے کسے صحابی نو نہیں دیتا لہذا اے حق رکھ دائیں گے انہوں خلیفہ منیا جائیں گے حدیث مبارکہ دے الفاظ گوانے گے انصاریاں نے نبی پاک دے صحابی صدیق اکبر دی بیعت کی دیئے گے جناب ابو بکر دی بیعت مہاجرین نے بھی کر لئیے گے اللہ اللہ اے چھے کہیں نے غصب کی دی گئی ہے صدیق اکبر نے تے خلافت لین دا نا ہی نہیں لیا اے تے جناب عمر نے ہاتھ پھڑے آئے تے پھڑ کے بیعت کر کے صدیق نو خلیفہ نامزد کر دیتا ہے تے او دے پیچھے ساریاں نے بیعت کر لئے گے اسے گل نو محدثین نے بیان کیتا ہے کہ صدیق اکبر دی خلافت برحق ہے کیونکہ اس خلافت نبی دے سارے صحابہ نہیں جمع کر لے آئے اللہ اللہ جناب صدیق اکبر دی خلافت برحق ہیں یار جے نبی نے وصی رسول حضرت علی نو بنایا تے کسے صحابی نے دسیا کیوں نہیں کوئی بندہ بولیا کیوں نہیں جنہ صحابیہ نے واش روم جان تک دے طریقے دسے نہیں انہاں جناب علی دا وصی ہونا کیوں نہیں دسیا انہاں جناب علی دی خلافت دی گل کیوں نہیں کیتی اوے بعد گلاں بعد جو کران گے حدیث بخاری اندر دیگر کتاباں اندر ہوتی ہے جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے بھی جناب ابو بکر صدیق دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے تے مجمع دے وچ کیتی ہے مسجد نبوی دے اندر کیتی ہے اے بخاری دی الفاظ گوانے ہیں اللہ اللہ جے جناب ابو بکر صدیق دی خلافت معاذ اللہ غاصبانہ ہے جے خلافت تے قبضہ صدیق نے کیتا ہے میرا سوال ہے تیرے اگے دسنا جناب علی المرتضی نے بیعت کیوں کیتی ہے اللہ اللہ بخاری اندر ایک اثر ہوندا ہے جدے بارے محدثین کہندے نے کہ ایک قول امام زہری دا ہے لیکن انہوں حضرت عائشہ والی روایت دے اندر پا دیتا گیا او دے اندر ہوندا ہے کہ 6 مہینے بعد حضرت علی نے بیعت کر لئی ہے پہلی گل تے ہے کہ محدثین کہندے نے اے 6 مہینے والا قول راوی دا ہے اے حدیث مبارکہ نہیں دوسری گالے چلو مان نہیں لینے جے جناب علی نے 6 مہینے بعد بھی کیتی ہے پر بیعت تے کر لئیے صدیق دی خلافت دا گج کے بولو انکار کیتا او جدو اونا نے کیتا تو کڑے باغ دی موڑیے بھئی 1400 سال بعد اٹھ کے تینوں گلاں گئیاں نے غاصبانہ قبضہ کیتا ہے تے حق چھینے آئے جدہ نہ لے کے تو اپنی روٹی پانی چلائی بیٹھا ہے بخاری چوک کے ویک دیگر کتابہ چوک اس علی نے صدیق دے ہاتھ رکھ کے بیعت کر کے کائنات تے دنیا دے لوگاں نو دسیا ہے نبی تو بعد خلافت بلا فصل دا حقدار کون ہے صدیق اکبر رضی اللہ تعالی حضرت علی نے بیعت کر لیے اے اپنی پانی روٹی چلائی بیٹھے نے جی انج ہو گیا فلانا ہو گیا ٹمکانا ہو گیا حضرت علی نے بیعت کر لیے حدیث مبارکہ دے اندر ہوتا ہے حضرت ابو بکر نا منبر تے تشریف فرماتے انہاں ویکھیا بھی حضرت علی نظر نہیں آئے تو فرماندے نے پتہ کرو حضرت علی کتھے نے بلایا گیا تے صدیق اکبر فرماندے نے اللہ دے رسول دے چچا جان دے بیٹے علی نبی پاک دے داماد کیا تسی امت مسلمہ دی وحدت توڑنا چاہتے ہو انہوں نے فرمایا نہیں یار نہیں امیر المومنین بالکل نہیں
تے حضرت علی فرماندے نے میں پھر بیعت کر لی۔ ایویں ہی جناب زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ نظر نہیں آئے، انہاں دے متعلق پوچھیا، بلایا گیا تے فرمایا اے نبی پاک دی پھپھی دے بیٹے کیا تسی امت دی وحدت نو توڑنا چاہندے ہو؟ فرمایا نہیں، تے حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ نے بھی اگے ہو کے بیعت کر لئیے اور کائنات تے دنیا دے لوگاں نو درس دیتا، کائنات دے لوگوں خلافت حق کے تے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دائے، اور اس خلافت دے بلا فضل ہون تے اجماع بھی صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین دائے۔ اللہ سانو ایمیں سمجھن دی توفیق نصیب فرما دے۔ اللہ اللہ اللہ، وقت اتے ہون لگا ہے، کوئی 5 منٹ برداشت کرو، ایک حدیث مبارکہ میں تنو سنانی ہے۔ جناب سیدنا حضرت علی المرتضیٰ سارے کو رضی اللہ کہندے نے نا کہ حضرت علی وسیع نے، کیوں جی وہ بولو، کہندے نے کہ کوئی نہیں، حضرت علی کی نے وسیع نے، کہندے نے کہ نہیں، اوہ بولو دے صحیح تو آڑے دے نیڑے رہندے نے، وسیع کہندے نے نا۔ اے انہاں حدیث مبارکہ سننا، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدو مرض وفات دے اندر سن تے نبی علیہ السلام دے میں چہرے دے حالات ویکھے تے میں حضرت علی نو آکھیا ہے علی جی عبداللہ آپ فرماندے نے میں آکھیا کہ میں بنو عبد المطلب دے چہریاں نو پہچاننا وانگے، انہاں دے چہریاں تے موت دے جڑے آثار ہوندے نے میں پہچان لینا وانگے، تے مینوں لگدا ہے کہ نبی پاک علیہ السلام نے اس بیماری تو شفا یاب نہیں ہونا ہے، آپ نے فوت ہو جانے، دنیا چھڑ دینی ہے، لہذا آپ ایک کام ہی نہ کر لئیے گے۔ حضرت علی کہندے نے ہاں دس بھئی کی کام ہے؟ جناب عبداللہ بن عباس کہندے نے اسی نبی پاک کل جانے آئے، جا کے پوچھنے آئے یا رسول اللہ برائے دسو نا تو ہڈے تو بعد خلیفہ کون ہوئے گا، تو ہڈے تو بعد خلافت دا حقدار کون ہوئے گا؟ علی فرماندے نے وجہ کیے گے، جناب عبداللہ کہندے نے ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اس واسطے جے خلافت ساڑھے وچانی ہوئے گی سانو تامی پتہ لگ جائے گا، جے خلافت ساڑھے وچ نانی ہوئے گی سانو تامی پتہ لگ جائے گا، تے جے کسے ہور نے خلیفہ بڑھنا ہویا تے نبی پاک علیہ السلام اس خلیفے نو ساڑھے متعلق کوئی وصیت فرما دین گے۔ غور کرے آجے بنگلہ کو گیرہ دے رہن والے اردہ گرتوان والے میرا ساتھیا دوستا پیارے بزرگاں حدیث مبارکاں جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے جواب جڑا دیتا ہے، جناب علی کی کہیں دے لیں گے حضرت علی نے اے نہیں آکھیا عبداللہ پوچھنا کیوں ہیں اللہ پوچھنا کیوں ہیں بھی خلیفہ اونا بھی چوہے گا ساڑھے بھی چوہے گا، اے نہیں حضرت علی نے آکھیا بھی خلیفہ میں بن گیا مانگ پوچھن دیتے لوڑی کوئی نہیں، حجت الوداع تے میرے نام دیاں وصیتاں کر دیتیاں نہیں آکھیا جناب علی المرتضیٰ نے، حالانکہ جے نبی پاک نے وصیت فرمائی ہے حضرت علی نو کہنا چاہیدہ سی عبداللہ پوچھن دیاں لوڑاں کیڑیاں فیصلے تے ہو گئے نے، لیکن جناب علی کہیں دے نے عبداللہ پائے گل نہیں پوچھنی گی، جے نبی پاک علیہ السلام نے ساڑھا نام لے کے خلافت تو منع کر دیتا تے نبی پاک دے منع کرن تو بعد سانو کسے نے خلافت نہیں دینے گی، سانو کسے نے خلیفہ نہیں بنانا، اللہ اللہ اور سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دسے آگیا اما جان کیا حضرت علی نبی پاک دے وسیع نے تے سیدہ عائشہ فرما دیا نے مینوں تے نہیں پتا نبی پاک نے کیڑے ویلے وصیتاں فرمائیاں، حالانکہ نبی پاک دی وفات میرے سینے تے ہوئی ہے، نبی پاک میری گود اندر موجود سن جدو نبی پاک دی جان نکلی ہے، اور ایک اور حدیث مبارکہ دے اندر آندے ہیں جدو جناب علی دا دور خلافت ننگ اے بھی مسند احمد اندر مستدرک حاکم اندر روایت آندی ہیں، جناب علی المرتضیٰ دا دور خلافت ہیں تے جناب علی نو آکھیا گئے علی جی اپنے تو بعد کوئی خلیفہ ہی نامزد کر جاؤ ننگ، اپنے تو بعد کوئی بندہ ہی دس جاؤ جڑا خلیفہ بن جائے ننگ،
گے تے جڑے جواب جناب علی المرتضی نے دیتا ہے جڑی گل جناب علی المرتضی نے کیتی ہے رضی اللہ تعالیٰ عنہ اللہ اللہ دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر کے لے جانا ہے جناب علی فرماتے نے نہیں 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 جویں تانوں نبی پاک بغیر کسے بندے دی نام زدگی تو چھڑ گئے سن بالکل ایویں ہی میں بھی تانوں چھڑ کے جانا ہے یعنی جناب علی نے دس دیتا ہے نبی پاک نے نام لے کے جناب علی نو یا کسے صحابی نو خلافت دے عہدے تے آن دی گل کیتی نہیں کی تھی گل تے مک گئی ہے گل تے ختم ہو گئی ہے حضرت علی نے آپ ہی دس دیتا کائنات دے لوگوں مسلح امامت تے نبی پاک علیہ السلام نے کسے نو نامزد کر کے نہیں آکھیا نہ لے کے نہیں آکھیا لیکن اس علی نے بیعت کیتی ہے جناب ابو بکر دیں گے انہاں ساریاں نے بیعت کیتی ہے جناب ابو بکر دیں گے اور مستدرک حاکم دی روایت میں اگے بھی سنا چکے ہیں تمام صحابہ دا اجماع نبی پاک تو بعد خلافت بلا فصل دا حقدار اگر کوئی اللہ دی زمین سے آیا ہے ابو بکر صدیق آیا ہے رضی اللہ تعالیٰ عنہ اللہ اللہ نبی علیہ السلام تو بعد خلیفہ بنے نیں تے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بنے نیں یہ خلیفہ بلا فصل بنے نیں حق نال بنے نیں سچ نال بنے نیں اور صدیق نے بیعت کر کے کائنات دے دنیا دے لوگانوں دسے آئیں گے کائنات دے لوگوں ساڑھے نام تے روٹیاں نہ چلایا جائیں گے آپ ویکھ لو ساڑھا حج گدے ہاتھ اندریں گے اور نبی پاک دے صحابی علی دا ہاتھ صدیق دے ہاتھ دے اتے آگے آئے انہیں ہاتھ رکھ کے دسے آئے خلافت دے اندر پہلا نمبر کی دائے ابو بکر صدیق دائیں گے اللہ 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 پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی ہے دردا بیعت کر کے علی نے دسا چھوڑے آئے پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی ہے دردا بیعت کر کے علی نے دسا چھوڑے آئے صدیق ہے میرا بھائی صدیق ہے میرا بھائی نہیں ساڈے وچ جدائی فیصلہ خود علی نے سنا چھوڑے آئیں گے اللہ پاک سانو صحیح معنی دے اندر نبی دے یارہ دا پیار نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ